ترین میں صاحب خان پڑھن دے اون تو بعد علامہ نسیم شاہ صاحب اور تو فورن بعد حاجی غلام عباس فریدکا صاحب اور تو فورن بعد علامہ اظہر عباس حیدری صاحب او خطاب فرما سن بسم اللہ الرحمن الرحیم اللهم كل ولي كالوجت ابن الحسن عسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى بائي في عز ساعته وفي كل ساعات من سات الليل والنهار وليا وحافظا قيدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا يا مسخر سخر لي بحق دم المظلوم کریم المجلس عزا اپنی بارگاہ وچ قبول فرما کلندر دوران باوی جی دا خرچ خراجات تو سہی عزت دار مومناں دا ٹرایا زاکرین دی پڑھائی میں حقیر دی ڈپٹی پاک حسین دی اما اپنے دربار وچ قبول فرما کریم اللہ کوئی بیمار ہے تو صحت عطا فرما کوئی مقروض ہے تو قرض خزانہ غیب تو ادا فرما ایک ایک قدم دے بدلے کروڑاں گناہ معاف فرما وارث حقیقی امام زمان دے ظہور تجیل فرما ساریاں دعاواں دی قبولیت واسطے صلوات جنہاں بندیاں دے عقیدے کہ اللہ علیہ محمد تے صلوات واجب قرار دیتی اونچی آواز نال صلوات پڑھو عظیم بادشاہ دی نگری ہر بندہ اپنے نال منگن آیا ہے میرے بعد میرے چاچے جی اور بیٹھے دعاواں دی قبولیت دا نام ہے بابا مجلس حسین توجہ بھائی جیڑی دعا کڈاں قبول نہ ہوئی امام حسین علیہ السلام دے پاک ذکر وچ قبول ہوندی ہے دعاواں دی قبولیت دا نام ہے مجلس حسین مجلس حسین وچ مٹی تے بانا تخت سلیمان تو کئی ہزار درجے افضل ہے توجہ بھائی سلیمان بن داؤد اللہ دا پیارا نبی ہے بابا جی پوری کائنات تے حکومت کی تھی حکومت کرن دے اقراز آئی اللہ دے نبی کو لے ایک انگوٹھی آئی تواڈی مٹھی تے پیاری چپ دی قسم جو انگوٹھی پا کے کائنات تے حکومت کردا ہے سلیمان بن داؤد نبی ہوندا ہے جیڑا بادشاہ حالت رکوع دے وچوں انگوٹھی سائل نو دیندا ہے یار امام دا بابا علی ہوندا ہے توجہ بھائی اے مجلس حسین ہے دسنا چاہنا کون حسین صبح تو چاہ کے شام تائیں داد دے میں داد دا وزن دھوڑے ستر دا وزن ڈھیرے کون حسین جس بادشاہ دا ایک سجدہ سوا لکھ نبی دے قرض لہا کہ اللہ نو اپنا مقروض کر لوے اس نو حسین آ دے اللہ نو اپنا مقروض کر لوے اس نو حسین آ دے اے آدم تو جا کے اسے نبی تک بابا جتنے نبی ہیں عنایت دے محتاج ہیں مذہب شیعہ نو اللہ 14 راہ بر عطا کیتے ہیں کام پہلے کریں دے عنایت بعد چاندی ہے مرشد علی انگوٹھی پہلے دیتی ہے عنایت بعد چاہی مسکین نو کھانا پہلے دیتا توجہ میرے پاس ہے عنایت بعد چاہی توجہ وت لفظ آکھاں خمے غدیر اچ من کن تو مولا دا اعلان پہلے ہویا عنایت بعد چاہی اے چادر تے تہیر تلے چاچا پنج پہلے آئے آیت بعد چاہی ہوں چادر تے تہیر دا پتہ انہوں ہے جڑا بندہ حدیث کساب پڑھتا ہے جلے چادر تے تلے پنج آئے خالق فرمائے دے جبریل جی مالک ون ویک چادر تے تلے میرے پیارے سونے کیڑے پہلے کے دن جبریل آ کے ڈیٹھا میرا اللہ میں نہیں جاندا تو نہیں جاندا یا رب من تل کسا میں نہیں پتہ چادر دے تلے ہن کون اللہ پیو فرمائے دا میرے قریب آ اج میں اللہ دا دل انہاں دا تعارف میں آپ نہ کراواں اس گھر دا اللہ جدا تعارف کرایا جناب سیدہ تو کرایا ہے ایکو بی بی ہے جیندے روز مائیں کے کام کریں دیں دو سردار ہے جیندے روز پیغام لے کے ویندے ہیں دو علی بادشاہ شاگرد دو دو شہزادے جنہاں نو پرن تے چاہ کے جنت دی سیر کریں دیں ہونا تے ہن کون آوازاں دا تیری ربوبیت دی قسم مدینے ویندا ون کے ڈے دا محمد علیہ دا علی علیہ دا حسنین علیہ دا سیدہ علیہ دا ہوں چادر دے تلے نور پنج لائٹ ہے کہ پتہ نہیں لگدا محمد کیڑا ہے علی کیڑا غم شبیر میں آنسو بہائے جس کا جی چاہے یہی آنسو بنے گوہر بنائے جس کا جی چاہے
صدا آتی ہے بی بی کی، میں ہوں موجود مجلس میں، مجھے بیٹے کا پرسا دینے آئے جس کا جی چاہے. ضروری شیعان ہے کوئی آوے اے لٹیو سائن دی حسرت ہے ادھی ایتا ڈی لاش تے رومن نہیں ویندے. دعا کیتی وینی اللہ قوم پیدا کرے سی جڑے اپنے اندر حسین تیرے اکبر دی جوانی نو روسن. ذی الحج دا مہینہ رومن دے دہاڑے رومن دیاں روتی. ایک ہفتے دے بعد عشر محرم مجلس چنگ آیا کر جی میں نقصان تیڈا ہوندا ہے جڑے نہیں روندے انہاں نوں کیا پتا بھیڑا نوں بھرا دی لاش تے کیویں اٹھایا جاندے. چچا غلام باس ملک دا وڈا ذاکر ہے میرے بعد میرے بھائی غلام باس ہے، اللہ انہاں دی زندگی دراز فرماوے. بزرگ بیٹھے ہو علی اکبر دا بابا ولید دے دربار چوں خالی وال ہے. ایک جملہ تیاری دا سرکار فرمایا عباس جی سردار کاغذ قلم دوات لایا میں فرشت مسافر علی تیار کر. سرکار کاغذ قلم دوات لایا ہے عباس اگا لکھ دیا جداں کوئی خط لکھنا نصر من اللہ فتح قریب. شبیر رو کے فرمائیں دینا جو نہیں لکھ انہ للہ و انہ الیہ راجعون. عباس میرے نال میریاں بہنیں، میرے نال میریاں دھیاں، عباس میریاں او بہنیں جڑی نانے دے روزے تے ادھی رات روئے دیاں. فرشت مسافراں لئی تیار بیراواں دے ناں ڈسے غازی لکھے، پتراں دے ناں ڈسے عباس لکھے، بہناں دے ناں ڈسے عباس لکھے. کچھی دے مقدمین پڑھدیاں درجات بلاندوں نے وڈی دھی دا ناں ڈسے عباس لکھیا. جڑے صحیح بیٹھے مینوں معافی دیوے چھوٹی دھی دے ناں دی واری آئی عباس سواد پائی غازی دی آوازاں دی مولا ناں نہیں لکھنا ڈاڈی بیمار ہے لگڑی حویلی ہے. شبیر انہیں درو کیا دن نہیں چھوڑ کے وین دے دھیاں کو دستوری میں پیو مادا میں کو نانے پاک نے ڈسیا ہے پاندا اوکھے شام دے رادا. سیدا دا ہن تنگلیاں نہ ٹور سکسی میری دھی بیمار زیادہ چار رو کلم میرا ہاشمی چاند نہ نام لکھیں دکھیا دا. نوکر نوکر بڑی روحانیت علی مجلس چاچے دے پاس ڈٹھس رو کے فرمائیں دی چاچا تو نہ رو میں نہ رواں تے کی کراں. کچھی دے بزرگ ذاکر پڑھ دے ہیں چاچے دے پاس ڈٹھے چھوٹے چھوٹے ہاتھ بدھس تے وین کر کے دی میرے پیو دے سفر دا جوگ چاچا تاریر دے رنگ بدلا نہیں میں راضی ہاں اپنی قسمت تے کہیں سجن تے کوئی شکوا نہیں. بی بی آدھی لکھ پیو میڈے دیاں دو دھیاں تے لگ دی کچھ دکھیا نہیں میں ٹک بوسا جے آکھے اکبر تیری ویچ محمل دے جا نہیں. نوکر نوکر لکھ دفاع کا میں ٹک پوسا. بزرگ دا کرے چاچا غلام عباس جی آکھے اکبر میری ویچ محمل دے جا نہیں. پیو دے کول آئی مٹی تے بیٹھی چھوٹے چھوٹے ہاتھ بن گیا دی بیٹھی بابا مینوں پتہ تو سنال نہیں لے بننا میری دھیاں علی ہو جم ہو گئی ہے میرے چاچے نو آکھ اے خیام اچ منے ون کے ہک گل کرے کہ ہک ایک بی بی آوین میرے نال ودا کرن مینوں بند گھر دی چابی دیوین اپنے اپنے محمل تے سوار. جناب عباس ٹرے جنہاں دا ناں ہے او بچے نوں نال لے کے چابی ہاتھ چا کے حسین بادشاہ دی 7 سال دی بڈڑی دھی نال ودا کر کے تو لب سمجھے ہی نہیں حسین بادشاہ دی 7 سال دی بڈڑی دھی نال بابا ودا کر کے معاملہ تے سوار مٹی تے بیٹھی میری مخدوما بی بی آدیاں مخدوما سلام میرا سلام چابی ڈیونی ہے اکبر دی بھیڑ آدھی چادر تے رکھ چھوڑو چابی لوے نو جنہیں دروازے کھولنے ہوئے تواڈے بعد میں کہ دروازے کھولنے. بزرگ پڑھدے ہیں چابیاں چادراں تے مستور معامل ہوں حسین فرمائیں دے عباس جی سردار خیام وچ ویکھ کوئی پردہ دار رہت نہیں گی رونے دے ویکھ میرو جیڑا بہادر ہی گی ہے جلدی دے نال آیا
متھا دیوار تے ماتم کر کے آدھا مولا ہکا ہلی اس گھر دی اما رہ گئی ہے شبیر فرمائندے نے مانج بھرجائی نور لا ہاتھ بن کے آدھے میں تواڈے بالاں دے رہاواں والا رواواں والا تنا جس رنگ وچ میں ویکھاں یا میری زبان نو طاقت نہیں قیامت دا منظر ہے یوکے تے باویں سوکھے علی اکبر دے بابا ٹرے بیٹھے میری سائن دی کیڑی حالت ہے 17 ڈیاں دے علی اس گھر نو ہتھاں تے چائی کھڑی ہے آسمان دو پاسے ویکھ کے آدھی اسے دنوں آ جے تے آمد واسطے کعبے دی دیوار شٹ کیتی آئی کیا تھی پوے آئی سے بس در بن ونیا دروازے تے میری دھی بیٹھی ہے میں مل کے نہ ونیا یہ گلاں سنی حسین بادشاہ ہولے ہولے آوازاں دے اصغر دی ماں نوی آونا مینوں پہلے دسیا معاملے میریاں بہناں تھک پئیاں ہاتھ بن کے آ دیے دواریاں بہن کول چنگی تلا لدنا دسا دروازے تے بیٹھی کون ہے غریب آدم جی دھی آدھی دھی تاری پلیندی میں رہی ہاں اتنی خدمت کی سکی ماں بھول گئی ہے مینو اما سڑے دی ہے مولا میں جو گزرا یوگ لے کے اما اج میری سکی ماں ہوا مینو نال نوکر لگ دوا امار مالے میری سکی ماں ہوا مینو نال لے ونیا شبیر فرمائے نے اصغر دی ماں تو اصغر گجا چابی مینو دے میں دینو چابی دے سا میری کنڈ دولا لے کے گزر ونے کوئی تا دیاں دے پیو بیٹھے ہو گیا کہ شبیر پیچھے میری سینے دید کھولے والا دے بچنا بی بی آدھیا جی اصغر دا بابا جی اکبر دا بابا چابیاں کتنی ہو گئی ہیں نہیں آدھیا بابا گن دی بیٹھیاں چالی گھر ہے انتالی چابی ہے ایک چابی دی انتظار اچ بیٹھیاں غریب دی آواز آدھی ہے چابی بابے دیونی ہے گن سے یا کوئی نا آواز آدھا جے او جانے نے بھویسی چابی اتھا دی آئی ہے 7 سال دی عمر ہے وہ چابی اللہ ہاتھ پکڑ کے بابا کھید نیڑے لئی ویندی ہے سیاں دا بچڑا کے پئی کرے دی ہے آدھی بابا جی میں دروازے بند ہوندے ہیں میری دید کمزور ہو گئی ہے سجنے دی پئی ہے چابی تا ساڑے گھر دی ہے میری ماں کین ٹور گئی ہے ڈٹھے تا ماں پردہ کر کے لنگ دی پئی آئی ہے وین کر گیا دیا اما ارمان ہے میری سکی ماں گل لگی ہے نا شبیر اصغر کو چین کوئی نہیں بیبیاں دیا تو جان تے بچڑا جانی ہن حسین بادشاہ اصغر نال کوئی گل کی دی ہے اصغر بہن دے گل چوبہ ہی کٹی ہے نا بیبیاں دیا اصغر ٹوروانا اللہ دے نا دڑسا بابے گل کہی کی دی ہے اصغر دی آواز آدھی ہے بابے یو کو جا کے تو جو ٹک دا پی ہے اکبر دی شادی دا شوق ہے حسین فرمائیں پہاڑا دے سفر ماتم کر کے آ دیے بھاویں اوکھے بند او پہاڑیاں دے تو آکو کوئی تکلیف نہ دے سا بی بی آ دیے میں کو شوق اکبر دی ہائے او شادی دا میں پیدل ٹرے محمد و علی بیت محمد ان التماس کرن دا جناب علامہ سید نسیم بادشاہ صاحب او ذکر محمد و علی محمد بیان فرمان دینا تو بعد حاجی غلام عباس فریدکا صاحب او خدا فرمان تو بعد ملک پاکستان دی بہترین شخصیت بحر المصائب جناب ذاکر غلام عباس بلوچ آف بکر او ذکر محمد و علی محمد من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم